يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين اے دنیا جہان دے لوگو تحقیق آ گئی طرف تواڈی نصیحت تواڈے رب دی طرفوں واسطے بن کے شفا سینے آندے اور ہدایت بن کے اور رحمت بن کے واسطے مومناں دے حضرات و حاضرین اللہ عظیم برتر دی کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں تساں آباب دی خدمت دے اندر پیش کر چکے ہیں اللہ والو پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عظیم الشان
اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 11واں سپارہ سپارے دا رکوع 11واں سورت دا نام سورہ یونس سورت دا رکوع 6 اللہ اللہ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء صاحب کعبہ قوسین او ادنا سید اعظم مرشد اعظم رہبر اعظم سالار اعظم قائد اعظم امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے مکہ معظمہ اندر نازل فرمایا۔ حضرات ذی وقار اج دا 14 اگست 2020 دا اے عظیم الشان خطبہ جمعہ جدے اندر میں اور تسی احباب بتوفیق اللہ تعالی اللہ دی رحمت نل او دے گھر دے اندر حاضر ہاں۔ اللہ میری حاضری تسا احباب دی تشریف آورین و شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ آج الحمدللہ میں اپنے واسطے اپنے دل دے اندر انتہائی زیادہ مسرت اور خوشی محسوس کر رہا ہوں کہ اے ممبر ولی کامل بقیت السلف اللہ اکبر محترم حضرت مولانا سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ اور شہید اسلام حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ دی مسند اور غازی اسلام جانشین یزدانی شہید انتہائی قابل قدر قابل احترام حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حفظ اللہ تعالی اللہ اس اپنے ولی دی بھی حفاظت فرما اونا دی مسند تے خطبہ جمعہ پڑھان دی شکل اندر میرے رب نے سبق سنان دا موقع عطا فرمایا ہے۔
اللہ اپنی رحمت دے نال مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرما۔ میرے ذمہ جو اہل حدیث یوتھ فورس سٹی کاموں کی دی طرفوں عنوان لگایا گیا ہے، جو آج دے دن دے نال جیدی بڑی مناسبت ہے، پروانے ہو قرآن دے ہو، آج ہر بندہ پریشان تے دکھی نظر آ رہے ہے۔ کوئی اولاد دے ہتھوں پریشان ہے، کوئی اپنے اہل عیال دے ہتھوں پریشان ہے، کوئی آندہ ہے میں فلاں پریشانی اندر مبتلا وا، فلاں دکھ مینوں لگ گیا ہے۔ آخے جناب انہاں پریشانیاں دا حال ہے کہ میں گانا سنن لگ پاواں، موسیقی سنن لگ پاواں، اور نہ ہوئے میرے ویر، میرے برادر، میرے نوجوان بھائی، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں ایک پیغام دیاں گا، میں ایک اعلان کراں گا کہ نوجوانوں، بچیوں، میرے انتہائی قابل قدر بزرگوں اور میری معززات مکرمات اسلامی روحانی ماں بہنوں، آج میں اللہ دے قرآن وچوں دسنا ہے کہ اصل وچ دلاں دا علاج کی ہے تے دکھ کس چیز نال مکدے نے، تے گانا موسیقی جیڑا بندہ سن دے او دا انجام کیے، او دا ٹھکانہ کیے، او دا گناہ کیے، اور موسیقی دی تباہی، موسیقی کی تباہ کاریاں آج دے اس خطبہ جمعہ دے اندر میں عرض کرنا چاہنا۔ اور پروانے ہو قرآن دے ہو، اللہ دا قرآن اتنا پیار ہے کہ جیڑا مومن ہے نا، جیڑا ایمان والا ہے، جیدے دل دے اندر اللہ نے ایمان رکھے ہے، او دا دل جدوں بھی ٹھر دے تے اللہ دے قرآن نال ٹھر دے۔ کادے نال ٹھر دے؟ اللہ دے قرآن نال ٹھر دے۔ تسی آکھنا ہے حافظ جی دلیل دینا، اتنا بڑا ممبر ہے، بغیر دلیل تو ایتھے گل نہیں چلنی۔ لو قرآن سن لو ذرا، تے قرآن سن کے تڑپ جاؤ، کھل کھلا جاؤ، لہلہا جاؤ۔ سپارہ میں پڑھ لگا ناواں تے سورہ انفال دا رکوع پہلا تے ایت دوجی، آواز آندیے اللہ اعلان کر دے میں انما المؤمنون الذین اذا ذکر اللہ۔ میرا پیار نہ سارے کہو نا سبحان اللہ۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ فرمایا بے شک جڑے مومن نے، جڑے ایمان والے نے، جڑے رب والے نے، جنہ دے دل دے اندر ایمان موجود ہے، انہ دے سامنے اذا ذکر اللہ، کاموں کی والے ہو قرآن دے الفاظ تے غور کر لے آجے، قرآن دے ایک ایک لفظ نو اپنے دل و دماغ دیاں تختیاں دے منعقد
منعکس کر لیا جے اللہ اعلان کر دینے اذا ذکر اللہ جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے جدوں انہاں دے سامنے اللہ دا نام لیا جاندا ہے مومناں دے سامنے جدوں اللہ دا نام بلند کیتا جاندا ہے اللہ اعلان کر دینے اذا ذکر اللہ وجلت قلوبہم انہاں دے دل موم ہو جاندے نے انہاں دے دل اللہ دے ڈر نال اللہ دی خشیت نال نرم ہو جاندے نے وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیات زادتہم ایمانا اور جدوں مومناں دے سامنے اللہ دے قرآن دیاں ایتاں دی تلاوت کیتی جاندی ہے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے مومن خوشی نال جھوم اٹھدے نے انہاں دے ایماناں دے اندر اضافہ ہو جاندا ہے انہاں دے ایمان ود جاندے نے والا ربہم یتوکلون پتہ لگا مومنہ دے دل قرآن نال نرم ہوندے نے اور مومنہ دے دل قرآن نال انہاں نو چین ملدا ہے انہاں نو آرام ملدا ہے انہاں نو سکون ملدا ہے تے قرآن دیاں تلاوتاں کرن نال ملدا ہے اجے نہیں سمجھے تے میرا دل کردا ہے کاموں کے والیو ارد گرد والیو پروانیو قرآن دیو میں قرآن پاک دا ایک ہوری مقام سنا دیا تے شاید تو کسے نتیجے تے پہنچ جائے ایسے پارا میں پڑھے ناواں تے ہن میں پڑھ لگا جے پارا 15واں سورہ بنی اسرائیل آواز آندیے اللہ اعلان کر دینے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ انہاں سارے آندے سینے قرآن دے نور نال منور فرما اللہ انہاں سارے آندے سینے آنو قرآن دی خوشبو نال معطر فرما آواز آندی اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ نَزَّلَ يُنَزِّلُ تَنزِيل جمع متکلم دا سیگا طالب علم بھی آئے ہو پڑھے لکھے بھی آئے ہو ذرا دھیان کر لے آجے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ اے قرآن نو اتاری آئی تے کعبے لئی فرمایا اے قرآن نو اساں اتارے ہیں اساں نازل کیتے ہیں مومن علی شفا بنا کے مومن علی رحمت بنا کے مومن دے دل دا چین بنا کے اللہ اجے نہیں سمجھے فرمایا میرے او بندے او میرا قرآن پڑھ دے جاؤ مسئلے حل ہو جان گے جڑا مقام میں شروع اندر پڑھے ہے آواز آندی ہے یا ایوہ الناس قد جاتکم موعظتم اللہ تیرا قرآن پڑھ دے مر مک جاواں تیرا قرآن پڑھ دے جان نکل جائے یا ایوہ الناس قد جاتکم موعظتم من ربکم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين
پتہ لگا قرآن مومن علی نصیحت ہے، پتہ لگا قرآن مومن دے سینے دی شفا ہے، قرآن مومن علی ہدایت ہے، قرآن مومن علی رحمت ہے۔ آؤ نا میں پروانوں دس دیا گانا کیے، موسیقی کیے، اینو سنن دا انجام کیے۔ اس پارا میں پڑھن لگا جے 21 سورہ لقمان، نوٹ کر لیں سپارہ 21 سورہ لقمان دا رکوع پہلا آواز آندی اللہ اعلان کر دینے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي اللَّهُ وَالْحَدِيثَ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ۔ فرمایا لوگاں وچوں ایسے لوگ بھی ہیں نے، ایسے بدبخت بھی ہیں نے جڑے گلوکارا دا کاروبار کردے نے، جڑے گندیاں سیڑیاں دا کاروبار کردے نے، جڑے لوگاں نو لغویات پر کے دیندے نے۔ وَمِنَ النَّاسِ اور ترجمہ اللہ دا واسطہ دے کے کہاں گا پڑھ لیں تے ترجمے تے غور کر لیں۔ فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي اللَّهُ وَالْحَدِيثَ، او لوگ جڑے لغویات خرید دینے، پیڑیاں گلاں گندیاں گلاں دا کاروبار کر دینے۔ وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي اللَّهُ وَالْحَدِيثَ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ، او ایسیاں گلاں دا کاروبار تاں کر دینے، گانیاں دا کاروبار تاں کر دینے، گانے خرید دے تانے، گانے ویچ دے تانے، لیُضِلَّ عن سبیل اللہ، تاکہ اللہ دے رستے تو لوکاں نو دور کر دیتا جائے، لوکاں نو رب دے رستے تو ہٹایا جائے، لوکاں نو توحید تو دور کر دیتا جائے، لوکاں نو مسجداں تو دور کر دیتا جائے، لوکاں نو خطبات جمعہ سنن تو دور کر دیتا جائے، لوکاں نو قرآن سنن تو دور کر دیتا جائے۔ لیُضِلَّ عن سبیل اللہ، تاکہ لوکاں نو نماز تو دور کر دیتا جائے، تاکہ لوکاں نو سنت تو دور کر دیتا جائے، تاکہ لوکاں نو حدیث تو دور کر دیتا جائے، تاکہ لوکاں نو اللہ دے رستے تو ہٹایا جائے۔ لیُضِلَّ عن سبیل اللہ بغیر علم ویتخذها ہزوا، اگر کو انہاں نو دین دی دعوت دیندے، اگر کو انہاں نو قرآن دی دعوت دیندے، اگر کو انہاں نو آندے آجا جمعہ پڑھائیے، اگر کو انہاں نو آندے آ نماز پڑھائیے، الٹا مذاق کردہ دیکھے تینو ایڈے حاجی نو، اور دیکھے تینو ایڈے نمازی نو، دیکھے تینو ایڈے تہجد گزار نو، دیکھے تینو ایڈے صوفی نو، الٹا مذاق کر دینے، ٹھٹھا کر دینے۔ فرمایا اولئک لہم عذاب مہین، فرمایا اے او بدبخت لوگ نے جنہ لی ذلیل کرنے والا عذاب اسا تیار کر دیتا ہے۔ توبہ اللہ میری توبہ، کتے قرآن چاہے عذاب علیم، دردناک عذاب، کتے آیا عذاب عظیم، بہت بڑا عذاب، عذاب مہین دا مفسرین نے ترجمہ کیتا ہے، تفسیرہ والے نے لکھے ہے کہ کل قیامت دا دن ہوئے گا، موسیقی سنن والے، گانا سنن والے اور کنجریاں نال پیار کرن والے، کل قیامت دا دن ہوئے گا، انہوں مرگے دے دورے پہن کے تے ڈگ ڈگ کے مرن گے، لوگاں دے سامنے ذلیل ہوں۔ دعا کر اللہ قرآن نال پیار نصیب فرمائے، اللہ قرآن نال محبت نصیب فرمائے۔ نہیں نہ سمجھے آ قرآن پاک دا ایک اور مقام سن، آواز آندی اللہ فرمان دینے، یا قرآن پڑھاں گا یا مصطفیٰ دا فرمان پڑھاں گا۔
صلی اللہ اور ساڑھے کل آ جا کے چیزاں ہی دو نے ایس ممبر تو 50 55 60 سال ہو گئے نے دو ہی آوازاں آ رہی نے جدے ہاتھ قرآن حدیث ہوئے جدے اور میرے تے قائد یزدانی شہید اللہ جتھے تیرا وہ بندہ لیٹے ہے وہ دی قبر منور فرما ایسے ممبر تے بیٹھ کے انہاں کہنا جدے ہاتھ قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے جدے ہاتھ قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے تیرے لیلا تے مجنون کی سمجھے تیرے سسیاں تے ہیرانوں کی جانے تے کاموں کی والے سن ذرا دھیان نال جدے ہاتھ مسلم بخاری ہے جدے ابائی یزدانی جدے ہاتھ مسلم بخاری ہے او دے کول تاں دولت ساری ہے او انو کی لوڑے ہیران دی انو کی لوڑے سسیاں دی جدے کول قرآن ہے جدے کول حدیث ہے جدے کول بخاری ہے جدے کول مسلم ہے جدے ہاتھ مسلم بخاری ہے ان دے کول تن دولت ساری ہے تیری کنز قدوری نو او کی سمجھے تیرے قولاں کے آسانوں کی جانے توحید تے قائم جان جیندی کسے اگے نہیں نیوی آن جدی اور تیرے خنجرانوں کی سمجھے او آسمان تو ڈگ کے نہیں مردہ کاموں کی والو مضافات تو آن والے ہو اپنے ہوتے دوسرے ہو اور میرے حملے تے غم کرنے والے ہو تے خوش ہون والے ہو او آسمان تو ڈگ کے نہیں مردہ توجہ میری طرف او آسمان بلوچستان دا گورنر لودھی او دا ہوائی جہاز آسمان تو ڈگیا فضا دیا بلندیاں تو ڈگا ساتھی سارے مر گئے جنوں رب بچانے انہوں بچا کے وکھایا بولو بچا کے او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا جس دا ہریا ہوئے او آسمان تو ڈگ کے نہیں مقاموں کی والو او سالسیوں تے دوسریوں او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا جس دا ہریا ہوئے اور دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے او آسمان تو ڈگ کے نہیں مردہ پھر سن او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا جس دا ہریا ہوئے اور دریا بھی اس نو ڈوب دا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے بچے ماپے تے پائی انہوں یاد پہندے بچے ماپے تے پائی انہوں یاد پہندے جیڑا موت دے سفر تے چڑیا ہوئے بچے ماتے تے پائی انہوں یاد پہندے منو جو فکر سن میں کہ اللہ اجے تو کام لینا چاہتا تے لے سکتا ہے یزدانی جوان سی بڈھا نہیں سی بڑھاپے میں جماعتاں خطیباں نو چھڑ جاندیاں نے اجے کو 4 سال کام لے سکتا ہے اللہ ایڈی جلدی وقت میرا آ گیا ہے آواز آندی یزدانی کمران آجے کام لے رہا ہے اور ایک انسان ہے نا انسان ایک دل سے خیال آیا اللہ اینیاں بچیاں دے بعد کوئی بچہ عطا فرمایا ہی کہ میرے انعام نو جوان سے ہو لین دے اللہ اینا بچیاں دا ظاہری سہارا پہنا دا کون بنے گا وہاں لکھے ماں پہ بچے تے پائی دو یاد کہندے
جیڑا موت دے سفر تے تریا ہوئے بچے ماپے تے پائی انہوں یاد کندے جیڑا موت دے سفر تے تریا ہوئے اکھاں پھیر لیندے کئی یار بیلی سارے نہیں بعض نے تے جان دی قربانی تک پیش کی تھی روز میرا پتہ لین جان والے کسی نے کسی طرح خدمت کی تھی کسی نے کسی طرح کی تھی پر کئی بے نصیب جنہ یہ بھی کہہ دیتا کہ برادری تے نہیں چھٹی جاندی خطیب تے اور بھی مل جائے گا اور خطیب تے مل جائے گا برادری کیویں چھڑ دئیے اکھاں پھیر لیندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہوئے او خنجر 10 لگن پاوے لکھ لگن خنجر کاموں کی والا خنجر 10 لگن پاوے لکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے خنجر 10 لگن پاوے لکھ لگن بولو خنجر 10 لگن پاوے لکھ وجن او خنجر 10 لگن پاوے لکھ وجن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے خنجر 10 لگن پاوے لکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے آوے کھویا اور تیرے خنجرانوں کی سمجھے مینوں پتا چلے ہے آج دے دن 14 اگست والے دن میرے قائد یزدانی شہید نو کاموں کی دے جی ٹی روڈ تے خنجرہ دے وار کر کے قاتلانہ حملہ کیتا گیا میرے قائد یزدانی شہید نے اوہ 10 دیتا بچہ ذبح کروا کے سینے تے خنجر مروا کے اوہ قلعہ لشمن سنگھ لاہور دے اندر بمب دے دھماکے دے اندر اپنے جسم نو چھلی کروا کے اے 10 دیتا لوگوں جانتے جا سکتی ہے نہ اللہ دی توحید تے آچا سکتی ہے نہ حدیث تے آچا سکتی ہے توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیوی آن جدی او تیرے خنجرانوں او کی سمجھے تیری چھریاں زنجیرانوں کی جانے تے گل سننا ذرا جی دے ہاتھ قرآن مجید ہوئے نالے حدیث دیوی تائید ہوئے سمسام میدان دا مالک ہو یزدانی میدان دا مالک ہو ربانی میدان دا مالک ہو تیرے مشرق شریرانوں کی جانے نہیں سمجھیا قرآن پاک دا ایک اور مقام سنا دیا تے کسے نتیجے تے تینوں پہنچا دیا آواز آن دیئے 12-18 سورہ نور دا رکوع دوسرا کڑ کے دیکھ لے آجے جمعے تو بات تسلیاں کر لے آجے اینا اکھانل پڑھ لے آجے تک لے آجے آواز آن دی اللہ اعلان کر دینے ان اللذین یحبونا تشیع الفائشت فی اللذین آمنوا لهم عذاب علیم فرمایا لوگاں وچوں ایسے لوگ بھی ہیں جڑے فحاشی نال پیار کر دینے جڑے اریانی نال محبت کر دینے جڑے موسیقی نال پیار کر دینے اللہ فرماندے نے اے او لوگ نے جنہاں لئی دردناک عذاب تیار ہے پروانے او قرآن دے او قرآن پڑھدا جاواں مکنا ہی نہیں میرا دل کر دے آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب صرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد گج کے جنہیں آج تو 32-33 سال پہلے آواز میں کیسٹا سے سندہ رہا ذرا گج کے جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان پاک بھی سنا دیا روایت راوی حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ کون ابو امامہ
جگاں دے پیر دی 250 حدیث دے راوی نے بیان کر دینے آقا علیہ السلام فرمان دینے قال لا تبیع الکائنات ولا تشترون ولا تعلمون وثمنهن حرام. آقا فرمان دینے خبردار خبردار گلوکاری نہ ویچے آجے گلوکاران نہ خریدے آجے نہ سکھے آجے نہ سکھایا جے ایتھے ہی بس نہیں. آقا فرماندے نے جیڑا بندہ گلوکاری دا کاروبار کردا ہے لوکاں نوں پر پر کے دیندا ہے پیسے کماندا ہے فرمایا وسمنہن حرام او حرام کماندا ہے او حرام پیسہ کٹھا پیا کردا ہے ایتھے ہی بس نہیں. آقا فرماندے نے ولا خیر فی تجارت فیہن. آقا فرماندے نے اس کاروبار اندر برکتی کوئی نہیں اس کاروبار اندر خیری کوئی نہیں. اے اللہ اعلان کر دینے جدے بارے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ. روایت راوی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ. کون عبداللہ بن مسعود؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 848 احادیث دے راوی. کنی حدیثاں دے 800 تے. اور نوجوانوں اور بچیوں ایکٹراں دے نام یاد رکھ دے ہو اور فلمی ایکٹراں دے نام یاد کر دے ہو اور ناچیاں دے نام یاد کر دے ہو اور گلوکارہ دے نام یاد کر دے ہو نبی دے صحابہ دے نام یاد کریا کر. حضرت عبداللہ بن مسعود کنی حدیثاں دے 800 تے 48 حدیث دے راوی. جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے الغناء ينبت النفاق کما ينبت الماء البقلا. آقا فرماندے نے اور لوگوں گانا موسیقی اے بندے دے دل دے اندر ایویں نفاق پیدا کردا ہے جویں پانی سبزی نو اگا دیندا ہے. اللہ پتہ لگا بندہ گانا سنن دے نال منافق بن جاندا ہے. گانا سنن دے نال بندے دے دل دے اندر نفاق آ جاندا ہے اور چین کیویں ملدا ہے قرار کیویں ملدا ہے. آئیے ذرا قرآن پھر سنیے سپارہ 13واں سورہ رات. اللہ اعلان کر دینے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا جڑے مومن نے جڑے ایمان والے نے انہاں دے دل بازاراں چ نہیں لگ دے انہاں دے دل چرستیاں چ نہیں لگ دے انہاں دے دل ڈیریاں چ نہیں لگ دے انہاں دے دل سیلمیاں چ نہیں لگ دے. جڑے ایمان والے نے انہاں دے دل روڑاں تے 14 اگست والے دن موٹر سائیکلاں دیاں پیسریاں کڈ کے ریساں فل دے کے لوگاں نو تنگ کر کے نہیں لگ دے. اور جڑے مومن نے جڑے ایمان والے نے انہاں دے دل یوٹیوب چ نہیں لگ دے انہاں دے دل فیس بک چ نہیں لگ دے انہاں دے دل واٹس ایپ سے نہیں لگ دے. اللہ مومناں دے دلاں نو چین کیویں ملدا ہے؟ فرمایا جڑے مومن نے جڑے ایمان والے نے انہاں دے دلاں نو چین ملدا ہے تے میرے قرآن نال انہاں دے دلاں نو چین ملدا ہے انہاں دے دلاں نو چین ملدا ہے گانے نال نہیں موسیقی نال نہیں گلوکاراں نال نہیں انہاں دے دلاں نو آرام ہوندا ہے تے قرآن نال اللہ دے ذکر نال. او ذکر اللہ دا بڑا نرالا کاموں کی والیا ذکر اللہ دا بڑا نرالا او ٹوٹے دلاں نو جوڑن والا. کوئی آندا جناب میرا فلاں نے دل توڑیا
میرا فلاں نے دل توڑیا، اوے آ میں تینوں ٹوٹے دلاں دا علاج دس دیا، او ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نو جوڑن والا، ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان پاک سن لا، جگاں دے پیر فرماندے نے ان اللہ بعثنی رحمتا وہدی للعالمین وامرنی ان امحق المزامیر والبرابط والاوثان التي كانت توبت فی الجاہلیہ۔ آقا فرماندے نے بے شک اللہ نے مینو لوکاں لی ہدایت بنا کے بھیجے ہے، اللہ نے لوکاں لی مینو رحمت بنا کے بھیجے ہے۔ اے کنا دی کھڑکیاں کھول کے ذرا فرمان مصطفیٰ نوٹ کیجئے، وَأَمَرَنِي أَنْ أَمْحَقَ الْمَزَامِرَ۔ آقا فرماندے نے اللہ نے مینو حکم دیتا ہے میں دنیا تے جا کے ٹول ٹمکے توڑ دیاں، واجے گاجے توڑ دیاں، تبلے سرنگیاں توڑ دیاں، انہاں دا خاتمہ کر دیاں۔ کاموں کی والیا ارد گرد والیا مسلمانہ میں رب دا واسطہ دے کے پوچھنا چاہنا، جواب لینا چاہنا، میں پوچھنا چاہنا اوہ دسنا میرے ویرا، اوہ نوجوانا میرے پراوا، کلمہ سونے مصطفیٰ دا پڑھنا ہے، اپنی شادی بیاہ تے 5-5 لاکھ روپیہ کنجرانوں ہی دینا ہے، کلمہ میرے مصطفیٰ دا پڑھنا ہے، اوہ اپنی مہندی دی رسم تے جناب گانے والے ساز بھی چلانا ہے، کلمہ میرے مصطفیٰ دا پڑھنا ہے، تے تیرے برات نال ڈھول نہ وجے، تیری برات نال فوجی بینڈ نہ ہوئے، تو آنا ہے برات نہیں جنازہ ہے۔ آندے نے کہ نہیں ہے میں سنیا جے کہ نہیں، برات جاندی ہے ڈھول نہ ہوئے، آندے نے لے ایک برات ہے دا جنازہ جان دے، انا للہ و انا الیہ۔ اور جے سرکار دا کلمہ میں تے تو پڑھے ہے او تے آقا علیہ السلام انہاں چیزاں نو توڑن آئے، انہاں چیزاں نو مکان آئے۔ آج 14 اگست او آزادی دا دینے، آزادی تسی آندے ہو، میں آنا آزادی کوئی نہیں، اے ساڑی بربادی ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، جاؤ جا کے روڈ دا ملاحظہ کرو، کار کرولا دے ہوتے، ایکسلائی کار دے ہوتے، جی ایل آئی کار دے ہوتے، چنڈا پاکستان دا لگ گئے تے وچ شیشے بند نے، فل آواز نال گانا انڈیا دی کنجری دا لگ گئے۔ استغفر جاؤ ملاحظہ کیجئے، ذرا میں اپنے گریبان اندر منہ پا کے جھانکاں، اور پیارے میرے دوستا اور میرے ویرا، تو اپنے گریبان دے اندر منہ پا کے چاکتے سینا، کیا نبی پاک دی محبت دی اے علامت ہے، کہ آقا علیہ السلام دے پیار دی اے نشانی ہے، کہ جس کم تو میرے آقا علیہ السلام منع کر گئے میں تے تو کم کریے، اے گل چنگی کوئی نہیں۔ آقا فرماندے نے اللہ نے منو حکم دیتا ہے میں دنیا تے جا کے ٹول ٹمکے توڑ دیاں، اور نابوتا دی جنہ دی لوگ زمانے جہلیت اندر پوجا کریا کر دے سا، اونا بوتاں دا کلا کما کر دیاں، اونا بوتاں نو توڑ دیاں، اونا نو صفا ہستی تو مٹا دیاں، اور پتہ لگا کاموں کی والے ہو میرے آقا دنیا تے قرآن پھیلان آئے نے، تے موسیقی مٹان آئے نے، اور قرآن پھیلان آئے نے، موسیقی ختم کرنا آئے نے، میرے آقا قرآن پھیلان آئے نے، گانا ختم کرنا آئے نے، میرے آقا الصلاۃ والسلام دنیا تے لوگاں نو حق دسن آئے نے، میرے آقا الصلاۃ والسلام بھلیاں نو رائے پان آئے نے، میرے آقا الصلاۃ والسلام
وسلام بٹکیاں نو رائے پان آئے نے انہاں کنجراں تو ساڈی جان میرے آقا چھڑان آئے نے تسی آکھنے آفت جی دی دلیل دینا ذرا قرآن چو تے قرآن دا چوتھا پارا سورہ آلی عمران پڑھ کے دیکھ لیا جے ذرا آواز آندی ہے اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین جنہوں قرآن نال پیارے کہے ذرا سبحان اللہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ ترجمے تے غور کر لو ذرا اللہ فرماتے نے اسا مومنات احسان کیتا ہے اللہ کیڑا احسان فرمایا اسا احسان کیتا ہے انہاں دے وچوں انہاں دیاں جاناں دے وچوں اسا رسول بھیجیا ہے جڑا انہاں نو قرآن دی تعلیم دے وے جڑا انہاں نو حدیث دی تعلیم دے وے وایزکیہم انہاں دے دلاں نو پاک کرے شرک تو پاک کرے بدعت تو پاک کرے خرافات تو پاک کرے موسیقی تو پاک کرے او گانے تو پاک کرے تے پڑھائے کی سکھائے کی او بتلائے کی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ ایک اپنا قرآن ایک اللہ دا قرآن پڑھائے ایک اپنا فرمان پڑھائے پروانے ہو قرآن دے ہو کدی میرے ذہن چو قرآن آ رہے ہیں کدی حدیثاں آ رہی نے آ نظرات میرے پیچھے پیچھے لگا تو تینوں کسے منزل تے پہنچا دیا آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد چھل چھل ذرا پہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے لا یکونن من امتی اقوام یستحلون الخزا والخمر والحریر والماذفہ جگہ دے پیر فرماندے نے قیامت دے نزدیک ایسے لوگ آ جان گے ایسے بندے آ جان گے میری امت دے لوگ ایسے آ جان گے جڑے شراب نو پسند کرنگے شراباں پینگے اللہ جنت دی شراب انہاں تے حرام کر دینگے جڑا بندہ دنیا تے رہ کے ریشمی کپڑا پہنے گا اللہ جنت دا ریشم او دے تے حرام کر دینگے جڑا بندہ دنیا تے رہ کے سونا پہنے گا اللہ تعالی جنت دا سونا اس مرد تے حرام کر دینگے جڑا بندہ دنیا تے رہ کے گندے گانے سنے گا گندیاں فلماں ویکھے گا جڑا بندہ دنیا تے رہ کے موسیقی سنے گا آقا فرماندے نے اللہ جنت دا پاک راگ او دے تے حرام کر دین گے جنت دا راہ کی اللہ دا قرآن جنت دا راہ کی اللہ دا قرآن اور جنتیوں اور جنتی جنت اندر جان گے آقا علیہ السلام نے فرمایا جنتی جنت اندر سورہ یوسف دے سورہ رحمان مزے لے لے کے پڑھ دے ہو میرا دل کرتا ہے ذرا قرآن دا می پا دیا قرآن دی بارش پا دیا اور جنتی جنت اندر پڑھتے ہونگے جنت دے پلگا تے بہ کے جنت دے ممبرہ تے بہ کے اور خطبہ جمعہ سننے والے ہو اور سویرے آ کے تہجد دے اندر اللہ نو منان والے ہو اور 5 نمازاں پڑھنے والے ہو اور اللہ دے ہو نیک بندے ہو اور مومن ہو تسا جدو جنت سے جانا ہے نا تو جنت دے پلگا تے بیٹھے ہونے تے پھر پڑھتے ہونے اور الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان
الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأسف والريحان فبأي آلاء ربكما تكذبان. حدیث دے راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کدی قرآن کدی مصطفیٰ دا فرمان صلی اللہ علیہ وسلم. حدیث پاک دے راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر علیہ السلام دی 2286 احادیث دے راوی. کنی حدیثاں 2286 احادیث دے راوی. یاد کریا کرو صحابہ دے نام, پیار کریا کرو صحابہ نال, محبت کریا کرو صحابہ نال. جگاں دے پیر علیہ السلام دا اے پروانہ روایت کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من جلسا الا کینت یسمع منا سب فی اذن الانق یوم القیامہ. آقا فرماندے نے جیڑا بندہ گانیاں والیاں مجلساں اختیار کردا رہیا, جیڑا بندہ موسیقی والیاں مجلساں اختیار کردا رہیا, مطلب کی ہے اپنی شادیاں تے او پڈاں نو بولاندا رہیا, کنجراں نو بولاندا رہیا, ڈونگاں نو بولاندا رہیا, انہاں کولوں طرح طرح دے لغویات سندا رہیا. من جلسا الا قیمت یسمع منها سب فی اذن الانق یوم القیامہ. نوجوانا میں رب دا واسطہ دے کے تینوں کہاں گا اے آقا دا فرمان سن لے تے اج فیصلہ کر کے چلا جا. اج دے بعد نبی دے فرمان نال پیار کرنا ہے کہ قرآن نال پیار کرنا ہے کہ گانے نال پیار کرنا ہے. آقا فرماندے نے جڑا بندہ گانا سندا مر گیا, قرآن نال پیار نہیں کردا, گانے نال محبت کردا ہے, گانا سندا مر گیا, انہوں موت آ گئی, کل قیامت دا دن ہوئے گا اللہ دے دوواں کناں دے اندر تانبا پگھلا کے پا دیں گے. توبہ توبہ اللہ میری. اج دا نوجوان موٹر سائیکل تے جا رہے ہیں, کناں دے اندر ہیڈ فیل لگائی ہے, جی ڈی روڈ تے جا رہے ہیں, کوئی پتہ نہیں جویں مرضی کو پچھو آرن دی پتہ ادو لگتا ہے جویں کو پچھو آ کے وچ ٹھوکے. پھر کی آندے نے جی شہید ہو گیا, چنگا بھی یہ شہید ہے. انا للہ و انا اے ہن تے اللہ دی قسم ہے ایتھوں تک جہلیت پہنچ چکی ہے. ساڈے ضلع قصور دے اندر کھڑیاں خاص دے اندر قبرستان دے اندر نوجوان لڑکے میچ کھیلن رہے نے, ایک منڈے نے گانے چلا کے دے موبائل قبر دے اتے رکھے. انا للہ و میرے استاد محترم شیخ الحدیث محمد اکرم مدنی صاحب حفظہ اللہ تعالی جنہ دے کول میں الحمدللہ بخاری شریف پڑھی. استاد محترم ایک دن سفر جے جا رہے سن تے چنگے بھلا ایک بزرگ 70-80 سال دا تے مرود بیچن ڈے تے گانے لائے نے. استاد جی فرمان لگے بزرگو بابا جی گانے بند کر دیو. کہندا جا مولوی کام کر, میرے گانے تے قبر چ منکر نکیر نہیں بند کرا سکتے. وہ ایتھوں تک جہلیت پہنچ چکی. دعا کر اللہ قرآن نال پیار نصیب فرمائے, اللہ قرآن نال محبت نصیب فرمائے. حدیث دی راویہ میری تواڈی اماں جان سیدہ طیبہ اماں جی ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہا صدقے جاواں سیدہ ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے. جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے مماتا وَإِنْدَوْ آج دا خطبہ گلی گلی نگر نگر چلا دے, شہر شہر چلا دے, میرا پیغام پوری دنیا تے پہنچ جائے. کوئی اے نہ آکھے ساڑھے تک کوئی دسن والا نہیں آیا, کوئی کہن والا نہیں آیا. آقا فرماتے نے مماتا وَإِنْدَوْ جَارِيَةٌ مُغَنِّيَةٌ فَلَا تُسَلُّوا عَلَيْهِ. آقا فرماتے نے جیڑا بندہ اس حال اندر مر گیا
او دے گھر اندر گانا چلدا ہے، او دے گھر دے اندر گلوکار ہے، او دے گھر دے اندر انڈیا دی کنجری ہے، او دے گھر دے اندر گانا گان والی ہے۔ جگاں دے پیر فرماندے نے فتوا میرے تے نہ لائی، آقا فرماندے نے جدے گھر دے اندر گانا چلدا ہے خبردار او دا نماز جنازہ نہ پڑھیا جے۔ کن نے فرمایا؟ مصطفیٰ نے فرمایا، اور انہوں نے فرمایا جدی گل غلط ہوئی، جڑا دی گل غلط اندر شک بھی کرے وہ پکا بے ایمان ہے، اور پکا بے ایمان ہے۔ اور کاموں کی والیا ہن میں پوچھنا چاہنا، آج ہر گھر اندر گانا ہے، ہر گلی اندر گانا ہے، ہر شہر اندر گانا ہے، ہر بستی اندر گانا ہے، سڑکاں تے گانا ہے، روڈاں تے گانا ہے، رکشیاں تے گانا ہے، بساں وچ گانا ہے، تیری گڈی کار وچ گانا ہے، تیری فیکٹری مل وچ گانا ہے، اور زمیندارا تیرے ٹریکٹر تے گانا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے میں دور نکل گیا تیری جیب وچ گانا ہے کہ کوئی نہ؟ اور جیبا چ گانے ہے کہ کوئی نہ؟ اور نوجوانا اور مزہ تے تاسی، اور تیرا موبائل بولیا اور تیرے موبائل چو آواز آندی گانے دی نہ آندی، اور تیرے موبائل چو آواز آندی گلوکاری دی نہ آندی، تیرے موبائل چو اگر آواز آندی تے اللہ دے قرآن دی آندی، مزہ تے تاسی نہ۔ اور نوجوانا اور میرے ویرا، اور تیرا موبائل بولے اور تیرے موبائل چو آواز آئے اور تیرے موبائل تے بیل آئے نا تے آواز آئے، اللہ تعالیٰ فرمان دینے والا یظن اولئک انہم مبعوثون۔ واہ سید اللہ تیری قبر منور فرمائے۔ اوے اپنے قائدین دیاں تقریراں اپنے موبائلاں دے اندر ریکارڈ کراؤ، انہاں دیاں بیلاں بناؤ، انہاں دیاں ٹوناں بناؤ، اور تیرا موبائل بولے تے آواز آئے الا یظن اولئک انہم مبعوثون لیوم عظیم یوم یقوم الناس لرب العالمین۔ تے کتے میرے سید نے قرآن پڑھنا تے کہنا اللہ تعالیٰ فرماندے نے ایسے منبر دی آواز گونجیا کردی سی نا، والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون۔ اور بابے ہو اور میرے بزرگوں، آج تو 40 45 50 سال پیچھے والا منظر یاد تے کرو نا، وَإِنَّ لَكَ لَأَجْرًا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اور تیرا موبائل بولے تے آواز آئے چار چفیرے پیاں سونے دیا تم مانی، چار چفیرے پیاں سونے دیا تم مانی، خلق مٹھا سو شہد کر دیتے تم مانی، اللہ لے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے گناہگار اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ تے میرے سید نے کی کہنا، اوے اندر ورفانا وعدہ، اوے اندر ورفانا وعدہ کی رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے، نبیاں تو وکھرائی شان پائے سلطان نے، کر کر وچ پہنچے ویکھو اج نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اور تیرا موبائل بولے آواز آئے جے نائی اعتبار چلو، اور کٹو گانے اور کٹو موسیقی تواڈے موبائلاں چوں گونجنا آوازاں، جے نائی اعتبار چلو مکے شریف جی
بیتullah اندر جس دا بانی حنیف جی ہر ملک کوئی پہنچا جوان ضعیف جی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا اور تیرا موبائل بولے تے آواز آئے والنجم اذا ہوا ایک باری یار پھر کہہ ایک باری وہ منظر 35 سال پرانا منظر یاد تے کرو نا اور جدو میرے یزدانی نے قرآن پڑھنا تے کہنا اللہ قرآن کا دے پھلاں دا گلدستہ بنا دیتا ہے اللہ قرآن کا دے موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وهو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی ما کذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عند جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آیات رب الکبریٰ تے نال ترجمہ کرنا تے کہنا اور تواڈے موبائل چ آواز آئے نبی انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا اور نہیں آیا نہ آئے گا بشر انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا بہت آئے ہدایت کے لیے دنیا میں پیغمبر پر محمد جیسا پیغمبر وہ نہیں آیا نہ آئے گا نہیں آیا نہ آئے گا بہت آئے کاموں کی والے ارد گرد والے بہت آئے ساقیان دل ربالے کی مثال ساقی کوثر اور مثال ساقی کوثر نہیں آیا نہ آئے گا اور جمعے تو بعد تسی جاؤ اگر موبائلہ تے چلانا جے اگر ڈکا تے چلانا جے اگر بوفرا تے چلانا جے اگر ساؤنڈ سسٹمہ تے چلانا جے تے اے چلے میرا اعلان ہے لوگو میرا اعلان ہے لوگو محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا اور تواڈے بوفرا تے چلے نا تنوار دیواں میں منوار دیواں بالکل آخری بات ہے جمعے دا ٹائم بے وفائی کر گیا اور گونجن تو اڈے موبائل گونجن تو اڈے ساؤنڈ اور رکشیاں والے ہو اور بساں والے ہو اور میرا پیغام نوٹ کرو تو اڈیاں بساں چو آواز آئے تو اڈے ٹریکٹر چو آواز آئے تنوار دیواں میں منوار دیواں تنوار دیواں میں منوار دیواں چاننوں میں کر کے دکھا چنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں تے گل سننا میں ایسے نبی تو وطنوار دیواں مدینے دے بھول تو چمنوار دیواں
میں اولاد پینا پائی وار دیواں لے کے لے جا نوٹ کر کے لے جا میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں 14 اگست دا مطلب اے وے 14 اگست دا معنی اے وے اسلام واسطے جویں تیرے قائدین نے قربانیاں دتیاں جویں تیرے قائدین نے قلعہ لچھمن سنگھ لاہور دے اندر اپنے جسماں نوں بمباں دے دھماکیاں دے اندر چھلنی کروایا جویں تیرے قائدین نے اپنے جسماں نوں خنجراں نال چھلنی کروایا اور جویں تیرے قائدین نے اپنے بچے ذبح کرائے تم ہی جا کے کہنا میں اولاد پینا پائی وار دیواں سن بیویاں باپ مائی وار دیواں او سردار جگ تو میں جگوار دیواں سردار اللہ جڑا اس جملے تے تڑپے اللہ جمعے دا دن ہی تیرے پاک پیغمبر نے فرمایا ہے جمعے والے دن ایک گھڑی ہوندی ہے جن اندر تسی دعا قبول کر دے ہو اللہ جمعے دا دن ہے خطبے دا ٹائم ہے اللہ جڑا اس جملے تے تڑپے انہوں اج رات کملی والے دا دیدار خواب اندر کرا دے اور تڑپ جا اور سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں حدیث آخری تے میرا سلام ٹائم مک گیا حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دل تے بڑا کردہ سی کھل کے گل کراں کھل کے بیان کراں لیکن جمعہ دا ٹائم مختصرے آئیے ذرا آخری حدیث سنیے جگاں دے پیر رب دے حبیب آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 5374 احادیث دے راوی نے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے یمسح قوم من هذه الامت فی آخر الزمان قردۃ وخنازیر قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الیس یشہدون اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت لمبی ہے میں ترجمہ کر دینا آقا فرماندے نے کہ قیامت دے نزدیک ایسے بندے آ جان گے جنہ دیاں شکلاں بگاڑ دتیاں جان گیاں انہاں دیاں شکلاں بدل دتیاں جان گیاں سیابارداں کر دینے سونیا محبوبہ کیا او کلمہ نہیں پڑھ دے ہونگے آقا فرماندے او میرے صحابہ کلمہ پڑھ دے ہونگے صرف کلمہ ہی نہیں روزے رکھ دے ہونگے نمازہ پڑھ دے ہونگے حج کر دے ہونگے لیکن انہا پیار انہاں نو نماز نال نہیں ہوئے گا انہا پیار انہاں نو حج نال نہیں ہوئے گا انہا پیار انہاں نو روزے نال نہیں ہوئے گا جنہ پیار کنجرہ نال ہوئے گا جنہ پیار موسیقی نال ہوئے گا جنہ پیار گلوکارہ نال ہوئے گا یہ بخاری شریف دی روایت پڑھ رہے ہیں آقا فرماندے نے جنہ پیار انہاں نو گلوکارہ نال ہوئے گا جگاں دے پیر فرماندے نے او لوگ رات سون گے شراباں پی کے سون گے زنا کر کے سون گے گانا سن کے سون گے موسیقی سن کے سون گے صبح اٹھن گے انسان نہیں ہون گے رب انہاں نو بندر تے خنزیر بنا دے گا توبہ توبہ اللہ میری توبہ توبہ استغفر اللہ اللہ سانو معاف فرما اللہ ساڑی اس لعنت کو جان چھڑا اللہ دی قسم ہے گانا لعنت جے گانا جڑے لعنت مندے ہو گانے نو بولو ذرا گانا گاج کے بولو ذرا گانا لعنت تے اللہ دا قرآن رحمت ہے اللہ دا قرآن رحمت ہے لعنت تو بچ جاؤ رحمت دے حقدار بن جاؤ میں الفاظ اتفاق کرنا اللہ منو تو انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين
والشاكرين والحمد لله رب العالمين.